آدن بلال اے حاصل کتو تھئی ہے بلال اے پنہ کتو ہوئی بلال تو بھی تھئی مدینے اسا بھی تھئی مدینے تو ہی دروازے تے اسا ہی دروازے تے بلال حاصل کی تو تھئی تو اذان نہ دے میں ویلا نہیں تیندا اذان دا کوئی نمازی نماز نہیں پڑھدا بلال کتو حاصل تھئی بلال کے یاد رکھو میں سر جھکا جائے علی دے در تے ہے وقت تاہی محتاج میدا بلے سے میرے نال سرکار حاضر تھی ویسی میں سر جھکا جائے علی دے در تے ہے وقت تاہی محتاج میدا نظام دھرتے تے میدا قبضہ تے ساہ ساہ تے وراج میدا نالائن حیدر دی سر تے ہوئے نماز دو وقت مراج میدا میدا شیوا علی علی ہے سب تو وکھرا مزاج میدا بلالا کے زبان چچری تا پہلے ہی پئی تو ہاں کو ہون کیوں خیال آیا ہے اذان چگھنی ہے کہوں تو ہاں کو جو نام حیدر دا نال آیا ہے